او شبو، او تیرا خانہ خراب ہووے۔ اوئے ایتھے تے رمن کا ٹٹ جانا سی۔ اوئے توں لوکاں نال کی لٹنا سی؟ لوکاں نال توں کی دھوکا فراڈ کرنا سی؟ چل ہن اگے دھیان نال ویکھ کے ٹریا کر لعنتیا۔ اے کون آ گیا ملنگ جیہا؟ اے کون بلا اے؟ کون اے توں؟ اے کوئی گونگا اے؟ منہ چا تے آیا کھڑا اے تے بوہے اگے۔ توں بچ جا۔ کمال ہو گئی بھئی، میں تاں سمجھ نہیں آندی بھئی ہے گونگا۔ اوئے، اے کون اے ابا؟ اے کوئی گونگا جیہا آ کیتی جاندا، نہ کوئی سمجھ نہ آندی نہ سُر آندی۔ گونگا اے تے اوہنوں اندر لے آیا، کوئی روٹی پانی دینے آں۔ پتر، بڑے فراڈ مارندے نیں، گونگے بن جاندے نیں تے ہوندے صحیح اے۔ اے ابا، اللہ کولوں ڈر، اے گونگا اے۔ ہاں۔ ایہنوں روٹی پانی دینے، اندر لے چلیے ایہنوں۔ چل آ، چل، چل۔ ابا، گونگا تے فیر کی ہو گیا، انسان تے ہے نا۔ لے جاندا، لے چلنے آں۔ ایہہ نہ ہووے کوئی فراڈیا ہووے۔ او نہیں ابا، فراڈ ہوندا۔ چلو ٹھیک اے۔ ایویں تسی کہندے رہندے فراڈ، فراڈ۔ آپاں گونگے نوں گھرے لے جانے آں۔ ہاں۔ تے اوہ نہ ہووے کوئی دھوکا ہو جاوے۔ اوئے ابا، کچھ نہیں ہوندا۔ ایدھر دفع ہو، کی اے؟ ایدھر ٹر۔ اوئے ابا، گونگا وچارا، اوہ کی کہندا پیا تینوں؟ اوہ میرے منوں ہو تے تیرے منوں جاندا اے۔ او خیر، جدھر مرضی ٹردا اے، ٹرن دے پراں۔ آؤ، آؤ۔ ایتھے بہہ جا۔ تیرا کوئی روٹی دا انتظام کرنا اے۔ ارے کتھوں دی بلا توں ایں؟ اوئے ابا، میری گل سن۔ گونگا اے جو وی اے، خوبصورت وچارا، سوہنا اے، جوان اے، ہیں۔ تے کیوں میں چلی آں، تے توں انج کر کہ ایہنوں نا کوئی کھانے پینے دا بندوبست کر، کوئی روٹی، کوئی باہروں نہیں تے چیز منگوا کے ایہنوں وچارے نوں کھوا دے۔ ٹھیک اے نا؟ اچھا، ٹھیک اے۔ ہاں، کھوا دیں گا؟ کھوا دیساں۔ تے فیر میں چلنی آں، میں لیٹ ہو رہی آں۔ چنگا جا توں، تے میں روٹی دا انتظام ایہدا کرنا۔ اچھا، اللہ حافظ۔ ہن تاں روٹی کھاواں۔ روٹی کھاون آ گیا ایتھے توں۔ ایتھے پکیاں پئیاں۔ تماشا بنائی گیا، روٹی کھاندا اے۔ اوہ بندے تاں چنگے بھلے کوئی تکڑے لگدے نیں۔ ایہہ جیہڑا بابا کھوچل جیہا اے نا، ایہنوں شالا کیڑے کھاون، ایہہ مرے جان چھڈے۔ ایہہ مینوں تھوڑا جیہا خطرناک لگا۔ اوہ میڈم تاں صحیح سی، اوہ تاں میری ہیلپ کر لئی سی۔ چلو، کرنا میں تیرا علاج۔ بڈھے، مال تاں بابے بڑا تکڑا رکھیا ہویا اے۔ ویکھ نا، میں کوئی لانا، ایس مال دا وی حساب لانا واں۔ کرنا بڈھیا تیرے نال میں کوئی گیم کھیلنا واں۔ بابا فلکا کہہ رہیا سی میں مال ویچنا اے، تے مال وی اوہناں دا ستھرا اے۔ تے کوئی نہیں، پتہ کر لینے آں، ایہو 9 لکھ روپیہ ساڈے کول اے، پتہ کر لینے آں۔ چوری چکاری دا وی ڈر ہوندا نا، تے جیہو جیہا چھیتی چھیتی صاف ستھرا مال لبھ رہیا تے پھڑ لینے آں جلدی جلدی۔ چلو ویکھ لینے آں نا۔ ویکھنے آں چودھری صاحب نوں۔ چلو، چلو۔ جویریہ، مال تے واقعی ستھرا اے تے اوہ چودھری صاحب بیٹھے نیں تے کرنے آں اوہناں نال ذرا گل۔ فیر کرنے آں گل۔ ایہہ بیٹھے نیں چودھری صاحب۔ چودھری صاحب، ہوش پھڑو۔ اوئے۔ کی حال چال اے چودھری صاحب؟ او ٹھیک ٹھاک جی یار۔ بہوو، بہوو، بہوو۔ اچھا، او کیویں آئے او تے کون او تسی؟ چودھری صاحب، تسی باہر لوکاں نوں کہیا مال ویچنا اے۔ او کیہڑا مال؟ تہاڈا بڑا مال، مال۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ تے کی حساب کتاب اے؟ میں لوکاں کول سنیا مال تہاڈا ماشاءاللہ بڑا ستھرا اے تے ساڈے ہتھ نا ذرا لگے سی تھوڑے جیہے پیسے۔ تے میں تے جویریہ نے آپس چ مشورہ کیتا سی کہ توں مال ڈنگر لے لئیے تھوڑا جیہا۔ او مال ویکھ لے، تینوں پسند اے؟ مینوں پسند اے مال، مال تہاڈا بڑا ستھرا اے، میں ویکھ کے آیا۔ گاواں بڑیاں اچھی نسل دیاں۔ ہاں جی، ہاں جی۔ امریکہ نسل۔ بس چودھری صاحب، ریٹ گھٹ لایا جے، بھراواں والا ریٹ لانا تسی ساڈے نال۔ او میں آہنا، میں زیادتی تاں اج تک کیتی کسے نال نہیں، نہ تہاڈے نال کرنی۔ بہت شکریہ چودھری صاحب۔ توں اپنا بچہ اے۔ ریٹ مکا، ایہہ اپنی دھی اے۔ او میں تہاڈے نال زیادتی بھلا کرنی اے؟ ہاں جی۔ تے اچھا، کی ڈیمانڈ اے ایہدی، کی ریٹ اے؟ ایہہ ہن پنج گاواں ہن۔ ہاں جی۔ ایہدا روپیہ تاں بندا اے 15 لکھ۔ چودھری صاحب، کوئی لین دین والی گل کرو۔ آ جویریہ کول پچھ لو، پیسے اینے نہیں ہے کول۔ جنے ہے نیں بس پھڑ لیا جے چپ کر۔ گل ایہہ نا بچیا، ریٹ ہوندا اے مال اچھے دا۔ ہن مال اچھا اے تاں ریٹ we تاں اچھا ہونا اے نا۔ مال واقعی تہاڈا اچھا اے، لیکن ساڈے کول وی تے ویکھو نا، ہن مزدور بندے آں۔ اچھا، فیر تسی اس طرح کرو، چلو 15 لکھ بندا ہے نا، تسی مینوں 12 لکھ دے دیو۔ منظور ہے؟ 9 لکھ کر لوو تسی۔ او بچیا، 9 لکھ جتنا مال میں مہنگا دے دیواں فیر؟ نہیں، چوہدری صاحب صحیح کہہ رہی ہے، 9 لکھ تو نہ اک اتے تے نہ اک تے، 9 لکھ پھڑو تے مال دیو۔ نہیں، چلو کجھ 2-4 ہزار ودھا دیو۔ کولوں کسے نے اینے 9 لکھ دا وی نہیں لینا مال۔ اچھا۔ ہاں جی۔ ہن 9 لکھ تہاڈے کول ہے؟ ساڈے کول ہے، بس لو مال، دین والی گل کرو۔ چل، کڈھو، بسم اللہ کرو۔ 9 لکھ بڑا چوہدری صاحب، بہت شکریہ چوہدری صاحب، بہت شکریہ۔ اساں بچے دے دئیے سارے پیسے؟ دے دو، دے دو۔ اساں دم تہاڈا راضی رکھنا ہے۔ ہاں جی۔ او بھاویں ساڈا خانہ خراب ہو ونجے، ساڈا کلی دا ککھ نہ رہوے۔ تسی 9 لکھ پھڑاؤ۔ 9 لکھ تہاڈا چوہدری صاحب۔ جی، دیو، دیو۔ پیسے تہاڈے نیں چوہدری صاحب۔ اے لو، اے گنو۔ ہیں؟ اے گنو، گنو۔ گناں؟ گنو۔ اچھا۔ اے گنے ہوئے نیں۔ گن لو، فیر وی فراڈ ہو رہے نیں باہر بہت۔ او نہیں، نہیں، مینوں یقین ہے تہاڈے تے۔ او کدی دھی پتر وی دھوکا کیتا ہے وڈیاں نال؟ ہاں جی۔ تسی مال ویکھو، پسند کرو۔ سانوں مال پسند ہے۔ بیٹا، گل انج ہے، تساں میرے تے بھروسہ کیتا ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ 9 لکھ دتا نے، میں کوئی گنیا ہے؟ نہیں، نہیں، نہیں۔ تسی مال نوں نظر مارو، کل نوں ایہہ نہیں کہنا کہ ایہدا پیر ٹٹیا، کوئی نقص نہ ہووے۔ شاباش۔ فیر وی کوئی نقص نہ ہووے، ویکھ لینے آں۔ لولی لنگڑی نہ ہووے گا۔ واقعی کوئی لولی لنگڑی نہ ہووے۔ ایہہ صحیح ہے، صحیح ہے۔ اوہ ٹکراں ماردی ہے تے۔ صحیح ہے۔ چلو، صحیح ہے۔ ایہہ وی صحیح ہے۔ ڈنگر تے صحیح لگدے نیں سارے، نقص کوئی وی نہیں ہے وچ۔ لے گنگیا روٹی۔ روٹی کھا، مچھر نہ گھنا۔ آ لسی ہے۔ کھا لے تے دعا دیویں۔ بابا جی، اسی پیسے دتے ہوئے نیں۔ بھائی، تساں پیسے دتے نیں، نہ میں مال ویچنا، نہ میں پیسے لئے۔ تسی ایتھوں چلے جاؤ۔ اسی کوئی نہیں جانا، اسی پاگل آں بابا جی، اسی۔ او بھائی، میں ایتھے مال مول نہیں ایتھے لدن دینا تے نہ مال دینا۔ فون کر، ٹرک والا آ رہیا، ٹرک اسی منگا لیا۔ تسی ایویں ٹرک منگا ساڈا مال ہے، ساڈا مال ہے۔ نہ، نہ، مال نہیں میں دینا۔ مال ساڈا ہے۔ نہیں مال لدن دینا، تسی چلے جاؤ۔ بابا جی، مال ساڈا ہے، اسی پیسے بھرے نیں۔ حد لتی کھڑی، میں مال نہیں ویچنا، تسی پیسے۔ اسی مال لے کے جانا ہے۔ نہیں، نہیں۔ ٹرک آ گیا بس۔ کر جلدی ٹرک والا۔ بابا جی، میری گل سنو، تسی لڑائی نہ میرے نال کرو۔ میں تہانوں اگے وی کہیا اے کہ اسی مال لیا اے، اسی خریدیا اے۔ میں نہیں ویچیا تے نہ توں خریدیا۔ میں خریدیا مال۔ میں کیوں فراڈ؟ اسی کوئی چور آں؟ میں بابا جی، میں تہانوں کہہ رہیا، اسی کوئی چور آں؟ او بابا جی، تہاڈا دماغ گڈی بلا۔ میں مال مول نہیں دینا۔ اسی مال خریدیا۔ تہاڈا دماغ صحیح ہے؟ اسی 9 لکھ روپے دا مال خریدیا، اسی کوئی چوری نہیں کیتا۔ چور آں؟ اسی 9 لکھ روپیہ بھریا۔ اسی ویچیا نہیں، توں خریدا پھر کتھوں پھرنا ہے؟ اسی ایہہ چوہدری صاحب کول مال خریدیا، 9 لکھ روپیہ دتا ہے۔ ایہہ چوہدری ہیگا ہے۔ تے ہور کون ہے؟ اوہ تے گونگا کھڑا تے میں بات کری رہیا، بھکھے نوں روٹی آ کھوائی ہے۔ ایہہ چوہدری ہے۔ کتھے 9 لکھ ایہناں کولوں خریدیا نا۔ اسی ایہناں کول مال خریدیا۔ کیوں، تینوں 9 لکھ دتا نے؟ ساڈے سامنے گونگا بن گیا۔ ساڈے سامنے بول ساڈے سامنے بولن ڈیا سی تے تہاڈے سامنے گونگا بن گیا۔ او اللہ دا واسطہ اے چوہدری صاحب، بولو۔ ساڈا 9 لکھ روپیہ دیو چوہدری صاحب۔ لو ایہدے کول 9 لکھ روپیہ تسی۔ مال نہیں میں دینا۔ ایہہ بول نہیں سکدے کہ کیوں؟ مال اسی نہیں دینا۔ نکلو تسی۔ اسی وی نہیں فیر جانا، اسی ایتھے اسی ایتھے۔ چلو تسی۔ بابا جی، ایہہ اسی مال دے پیسے دتے نیں، اسی مال خریدیا ہے۔ آہ مال خریدیا ہے، آپاں مال ویچیا ہے؟ باجی، میری گل سنو، اسی ایہناں کولوں 9 لکھ روپے دا مال خریدیا۔ کنا ایہناں کول 9 لکھ؟ مال ساڈا ہے تے گونگا ہے تے اسی باہروں لے کے تے روٹی واسطے نوں لے کے روٹی کھواون لگے۔ تے بول رہے سی۔ ہن نا جیہا بولن ڈیا سی۔ ایہہ تے بول ہی نہیں سکدا۔ ایہنے 9 لکھ روپیہ لیا ساڈے کولوں۔ میں نہیں مندی، گونگا وی کدی بولیا؟ آ بولن ڈیا سی، ساڈے سامنے بولیا، پچھ لو۔ سر، 1 منٹ بند۔ انج کرو، ایہدی تلاشی لو فیر۔ اسی تلاشی لینے آں، ساڈا 9 لکھ روپیہ ہے۔ پتہ تے لگے نا۔ اتھے کرو۔ تسی جھوٹے کہ جھوٹا ہے۔ پچھلی جیباں وکھاؤ۔ کچھ وی نہیں ہے ایہدے کول۔ ساڈے پیسے کدھر نیں؟ ساڈے پیسے کتھے نیں؟ 9 لکھ روپے دتا اے۔ اسیں 9 لکھ روپیہ دتا اے۔ او گونگا، میں کہیا نا گونگا، ایہدے کول کوئی پیسے نہیں نکلے، کوئی پیسے جھوٹے تسیں او۔ چلو شرافت نال نکلو، نکلو اتھوں۔ نکلو۔ شاباش، نکلو۔ اسیں کیوں نکلیے؟ او نکلو بی بی، سدھے سدھے رستے جاؤ، دفع ہو جاؤ۔ نکلو، نکلو۔ ہاں ابا۔ ہاں۔ ہن دس کی کرنا چاہیدا؟ ایہہ ہن گونگا اے تے اوہ آہندے نیں اسیں پیسے دتے نیں ایہنوں۔ ہن مینوں کی پتا؟ ابا، مینوں توں دس، ایہناں نوں کنے اندر واڑیا؟ اوہ تے گونگا سی، ہیں، اوہنوں تے پتا کوئی نہیں کسے گل دا۔ میں روٹی لون گیا تے میں آیا تے اوہ ایتھے مال ویچدے پھردے۔ پتا نہیں کتھوں فراڈی جیہا دھوکے باز اندر واڑا ایہنے، کوئی نسانی آ تے۔ میں تے نہیں ایہناں نوں سدیا۔ کوئی چوری چکاری کر کے لائے نیں فیر۔ نہیں تاں آپاں دھکے دے دے ایہناں نوں باہر کڈھ دتا اے۔ تے ایہہ جیہڑا گند دا ایڈا ڈھیر لایا اے، اینی مچھر گندگی پیدا ہوندی اے۔ میں کہندی اگ لوا۔ لا دیساں اگ۔ کیوں؟ ہور؟ تے لا، جلدی کر۔ او نہیں، نہیں، او بابا، او ایہنوں اگ نہیں لانی۔ اوئے ابا، ایہہ تے گونگا سی، ایہہ کیویں بال پیا اے؟ ایہہ تے ٹھگ نکلیا۔ گونگا سا ہے؟ ہیں؟ توں گونگا سا؟ دس مینوں۔ توں تے کہندا میں گونگا۔ توں گونگا ایں۔ او ایہنوں اگ نہیں لانی۔ اے نہیں، اگ کیوں نہیں ایہنوں لانی؟ کی اوہدے چ مسئلہ ایسا؟ او میڈم جی، اوئے اگ اوس توڑی نے اس توں نہیں لانی۔ اوئے اوہدے چ پورا 9 لکھ روپیہ اے۔ او ساڈا 9 لکھ۔